دے ظہور تاجیل فرما. دعاؤں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو. صلی علی محمد والے محمد. عزت ماب واجب الاحترام پیر سید محسن کاظمی صاحب ممبر پاک تے موجود. کوئی اوقات نہیں، اوقات اگر ہے تو وہ بوجہ ذکر حسین، کوئی ذاتی اوقات نہیں. حسین بہت بڑا کریم ہے. اج بھی شبیر انتظار کر دے پین، کوئی گناہگار آوے میں ہور بنا کے ٹور. بطوڑی توجہ واسطے بابا جی ایک جملہ فضائل دا تے مسائب پڑھا. کچہری ہے 8ویں تاجدار ولایت دی. ایک بندہ او نکر تے پیر جی کھڑا ہے. سلام، میرا بھی سلام. کون ہے؟ سوال نہیں. کہ چاہی دئی؟ بولو بھکھاں. بھکھاں پہلا جملہ ہے جی، بھکھاں. ایک بندہ نالو کھڑا ہی ہو سکیا جدہ ہادی دے کول آویے نا، ہدایت منگی دیئے، ٹکر نہیں منگی دا. او بندہ ویک کے آدھے جیڑی شے نہ ہوئے او منگی دیئے. میرے کول ٹکر نہیں، میں ٹکر منگ لینا. تیرے کول ہدایت نہیں تو ہدایت منگ. سبحان اللہ. تو بادشاہ نے اشارہ کیتا دربار دے ایک کونے آل. اے بندہ پیر محسن شاہ جی ٹور پیا. مجلس دی زینت تو غلام بادشاہ جی کونے چ دید پئی ایک نالین پئی ہے. نالین مولا نالین پئی. سرکار فرمیندن چال ہے، چال ہے. مولا میں تو بھوک مٹاون آیا ہم، تسا نالین پیا دیو چالو. دوسرا جملہ اکھن لگا، آگا فرمیندن تو اپنی مقامن آیا ہے، میں تیریاں نسلان دے مقا چھڑی ہے. آئے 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 کوشش کرے آئے حیدری. تو اپنے مقامن آیا ہے، میں تیریاں نسلان دے مقا چھڑی. میں اجازت لے کے تے کھڑا جملہ اکھن لگا. اس نالین شاہ جی انچ آئی، انچ آدھا نالین ہے جڑی عرش تے گئی ہے. ایتے رکھے سے پھر آدھا اس نالو سر بلند ہے. ایتے رکھے سے مطمئن ہو کے ٹر پہ. جدو اس در تے آئیے نا پھر نکلیے تو مطمئن ہونا چاہیے. مطمئن ہونا چاہیے. مطمئن ہو کے ٹر پہ. آدھا آیا ہم بھوک مٹاون، سائیاں عطا کی تھی، انہوں بھوک جانے تو اے نالین جانے. سفر کرنا شروع کیتا ہے. ایک صحرائی چو گزرا ہے، ایک قافلہ آ رہا ہے تجارت. وہ تاجر دی دید پئی ہے. نال والے نو آدھا ہے او ویکھو کملا، وہ بندے جتیاں پیرائیں چ پیندے، اس سر تے رکھی ہوئی ہے. اندھے تے ہسنے شروع کیتے. قریبا کہتے ہیں میں تے ہس دے ہو. اس کہ تیرے تے ہس دے پیا، لوگ پیرائیں چ پیندے، تو سر تے رکھی کھڑا ہے. اس کہ عام نہیں، اس کہ خاص کی میں، اس کہ یہ خاص عرش تے گئی آئی. اس کہ یہ خاص ہے. وہ کیا دے خاص ہے کہندی. اس کہ بادشاہ دی. انہوں اشارہ ہے اے آدمی نو دے انج ہتھاں تے تاجر رکھ کے نا انج کیتا ہے.
خوشبو لے کے آتا ہے سچیں محمد دیے ہائے ہائے سچیں بادشاہ دی کیویں لئی آئی اس کے میں روٹی منگی ویسے بندہ بڑا کمال آئی روٹی اس دے پتر تو منگدا پیا ہے جن دے پیو روٹی دے بدلے قطاراں دے چھڑیاں آئے سبحان اللہ اچھا ویچنی آئی اسے کہ خرید سکتا ہے اسے کہ یار کوشش تے کردا میرے دل لے میں لے لواں اسے کسے لینی ہے قیمت ہن جڑی شاید دی قیمت بابا جی بندہ نہ دے سکدا ہوے بندہ آندا جو کچھ میرے کول ہی ہے لے لے اے دے چڑ آدھا 102 اٹھ پورے گن تجارت دے پورے نہیں مال انہاں تے لدے ہوئے نوکر انہاں دے نال اے وی نال پیا دینا جو کچھ نقدی ہے اے وی دینا جیباں میری خالی کوئی شے نہیں ہر شے لے لے ایک کے نالین دے چڑ جملہ شاید ہی فضیل دا آخری ہو سی ہر شے لے لے نالین دے چڑ وے کیا دے ایڈی مانگی لے کہ کی کرنی آ او وے کیا دے تو لئی آئی جو تو بھوک مٹاوے میرا دل لے میں زمین تبے کے عرش تے حکومت کر لہا آئے ہائے ایتھے بے کے حیدریہ ایتھے بے کے اتھے حکومت کر ان پہلے سر تے نہیں ہوئی آئی ہن اس سر تے رکھی اتھے ہی کھڑا ہے جتھے وہ کھڑا ہے مولا ایتھے دید کی تھی سلام مولا فرمائے میرا بھی سلام کدو لئی آئی آدھا مولا ہونے توڑے کو لے کے لے کے نہیں گیا وہ کیسے دے کے لئی ہو سکے اپنا سارا کچھ دے کے اے لے لئیے مولا مسکرا کیا دن غریب نو لٹ لیا ہی نا ہائے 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 جنہ دیاں نالین سر دا تاج ہائی قرآن دی قسم میں نانے دی امت بہو مارا نے بس انشاءاللہ بشرط زندگی 29 مارچ پیر واصف شاہ صف وچھاندن حاضر خدمت اور 5 دسمبر ہر سال دسمبر دا پہلا ہفتہ صدرانہ سیدہ میرے بہت ہی واجب الاحترام پیر سید محسن شاہ جی انہاں کول حاضر خدمت انشاءاللہ حاضریاں نوکریاں گداگریاں میں کو تواڈی واسطے نواں تے نہیں قرآن دی عزت دی قسم میں اس خاندان نو مسلماناں بہو مارے میرے بعد ایک علمی شخصیت ہے تو میں ایک جملہ آکھنا چاہنا فتح مکہ دے بعد جنہ لوگاں کلمہ پڑھیا انہاں تے پڑھ لیا بابا جی جڑے تگڑے بندے ہیں نا تگڑے انہاں دے جڑے سردار ہیں قبیلیاں دے انہاں نو قید کر کے رسول دے سامنے لے آندا کہ انہاں چ قیدی ہو کے اس قبیلے دا سردار ویسے عرب دا کمی ابو سفیان آیا ہر بندے دے ذہن چ گل آئی بھئی جتنا اس ظلم کیتا ہے رسول انہیں دے قتل دا حکم دین گے آخر محمد نے اس نو آزاد کیتا جملہ سمجھے ہے میں کسے وجہ تو یہ جملہ آکھن لگا پھر جی آزاد کیتا جدو دربار چاہیا تے سردار ٹریا تے غلام آزاد جو کیتا ہے اس نو یہ وطن چھڑنا پہ ایسا کیا بھئی تھے میں لوگ تانا دین دن بھئی رسول دا آزاد کردہ غلام ہے اس شام چلا گیا اس بڑی کوشش کی تھی کوئی محمد دی نسل چو قید کر کے میں بھی دربار لے آواں سندریانے اللہ نہ لیا سکیا ایسا اپنے پتر نو آکھیا کوئی ہو سکتا ہے محمد دی نسل چو قید کر کے تو لے آویں نہ لیا سکیا اس اپنے پتر نو آکھیا ایک مقدری عجیب ہن پتر نہیں ایک کمینہ دھی لے کے دربار دے سامنے آئے ہائے تاکہ میں اپنے پیو دادے دا ویر پورا کراں محمد دی دھی دربار اچ قید ہو کے آئی
چلو رجب دے ایامن میں ایک جملہ آکھ بھی دینا، قربان جاواں، دو حجتاں نال سید الساجدین اور باقر العلوم تے شریکت الحسین عدیلت الحسین، بابا جی میرے کو جملے دی گواہی دین گے، اگر دو حجتاں کائنات چ موجود ہون، ایک بول دیے ایک بابا جی خاموش رہن دیے، ایک حجت بول دیے ایک خاموش رہن دیے، کیسی بی بی عدیلت الحسین اور شریکت الحسین، دو حجتاں خاموشن تے بی بی پیا دیے حیا کر، ساڑے آزاد کردہ غلام دا پتر ہے تو، او میں قربان جاؤں۔ ایک کمینہ آدھا تو سب میرے قیدی ہو، میں بادشاہ۔ بی بی فرمایا اگر تو بادشاہ ہے تے ہوا روک کے بھی کھا، آدھے ہوا نہیں روک سکتا، بی بی فرمائندی ہے پرندے انہوں نے نہیں روک سکتا، بی بی فرمایا اٹھاں دے گل چ گھنٹیاں اے روک، آدھے نہیں روک سکتا، بی بی فرمایا پھر تو بادشاہ نہیں، بی بی نے ہکو لفظ بولا ہے، اس کو لفظ مقدہ پہ آئی، زمانہ پتھر ہو گیا، ہوا رک گئی، اٹھان دے گلن دیاں گھنٹیاں رک گئیاں، اے تڑپے جو بی بی زندگی دوبارہ دیو، جدن دوبارہ حرکت آئی نا، اس لئے بی بی فرمایا حیا کر، میں مبالے علی زہرا دی دھیاں، اگر حسین زندہ باد کرا کہ ان دی نسل بچا کے نہ جامنا ہویا، میں کائنات غرق کر دے وہاں، محمد دی دھینو قید کر کے دربار چلے آندہ، درباران دی مکی ہوئی، پیشیاں دی تھکی ہوئی، نرواران دی مکی ہوئی، وطن آمن دے قابل نائی، مدینے دے بارو آکیا دی پہ سجاد کیڑا شہر ہے، اللہ اکبر۔ اے جملہ اساں لگ گئے نیزیاں ترومن تلواراں ترومن، لیکن بابا جی اس تو درد اللہ جملہ کوئی نہیں، بی بی مدینے لوے کیا دیئے نانے دا شاعر میں نو قبول نہ کری، میں وسن دے قابل کوئی نہ رہ گئی، جڑا میں جملہ پڑھنا چاہنا حکم دی تعمیل چھے، پڑھ دن ذاکرین جو صف ماتم ایک دھوپتے ہوندائی، باقی چھانتے ہوندے ہیں، میں نے اکھی نال کتاب اچ پڑھا ہے، او کیویں چھانتے بویا آلیا جس دھوپتے حسین مریندہ ڈٹھا، او میں قربان جاؤ، کوئی نہیں چھانتے باندھی۔ چلو ایک جملے دا اضافہ کرداں، ادوں فوج چڑی جناب مختار دی، قاتلان حسین نپنے شروع کیتے، جس اکبر لایا آئی نا، وہ گھوڑا بجائی آیا ہے، سامنے آکے شبیر دے پتر دے سامنے کھلو کیا دے پناہ دینا ہے، حسین دا پترہ دے بھکا بھی ہے تسا بھی ہے کھانا دے ماں، کھانے دا نام آیا دے میں کھانا تے کھامنا چاہنا جے ہائے کر دے اندر داخل ہوئے نا تے سجا دیں نگائی بھوائیاں میں کنوں آکھاں اکبر دے قاتل واسطے کھانا پکاؤ، اللہ جانے مجلس دی ابتدائی تو ہائے کیویں نہ کر سیں، اس لئے آلیہ تڑپ کے اٹھئے تے حقل مار کیا دیئے سجاد جے تو کھوا سکنے تے میں پکا بھی سکنے، کربلا دمو کر کیا دیئے اکبرہ تیرے قاتل دا کھانا مار، یا حسین زہرہ جائیاں بھئی راضی ہونی، بڑی جلدی وینتے آندہ پیاں، او میں قربان جاواں، اے مہمان ریا ٹرن لگا، وے کیا دے مولا پہچانیا کوئی نہیں وے، سجادہ دن حیا کر مینو ہونے پہ دس دے جو میرا اکبر ہون زین تو لہندا پی ہے، قربان جاواں اللہ جانے کی ہو جیا ویلا ہا، اگر مکمل لٹ پڑا واقعہ ہر راہ جڑا بندہ جان دے، اللہ جانے کی ہو جیا اوکھا ہائی جو دوبارہ علی دی دھین شام آنا پیا، بس اتھے وین دمشق آ کے کھڑی ہے تیا دیئے، اماں اس باغ چک درختے، جدو میں پہلے آئی ہم تو میرے بھرا دی سانگ اس درخت نال ٹکائی آنے،
میرے ویر دا کوئی موجزہ ویک ملکہ زنجبار گئن تے ڈٹھا کیا خون واہندہ پیا ہے درخت دے پتے چو سرخ رنگ دے پکھیاں ایک بید گل چ گل پا کے تڑپیچ کے مر ویندین عالیہ دی دید پئیے تے رو کے دی حسین پکھی مر گئے بہن اجے جیندی ودیا اللہ اکبر ایتھے ہونے کی اشارہ آنکھوں تے اشارہ تے آنکھوں تے کھول کے جملہ پڑھا بہور الغمہ لے لکھا ہے انج کر کے علی دی دھی جدہ اس درخت نو ہاں اللہ ہے نا اس باغ دا مالی اندے ہاتھ چ بیل چائی اے بیل چلے کے ٹر پیا بیٹھی ہوئی علی دی دھی دے سر چس کمینے بیل چا مارے علی دی دھی اچھا وین کر کے آدھی حسین ہون بہن مک گئی آواز آندہ شبیر ہون میں سفرہ جوگی کوئی نہیں رہ گئی بابا جی قرآن دی عزت دی قسم دا محرم سجاد نہیں آکھیا میں یتیمہ 15 رجب جدہ شام دے باروں پھپھی مکی اس تو اس سے لاکھیا سہون میں یتیم غسل انہ دا کدی میں پڑھیا نہیں اے ہستیاں غسل دیاں محتاج کوئی نہیں کفن دا نام آیا نا تے انج ڈٹھا ہے ملکہ زنجبار سجاد کہیں ملک تے کوئی مستور مرے باویں ہوئے کئی شہزادی اوکو کفن پوائندن پیکے گھر دا اللہ اکبر اے رسم کل شرفا دی سجاد کفن وکھیا میرے لوجے ہائے کرنی ہے اے انج ابا لائیے سجاد پھٹی ہوئی ابا ہے انج لہا کے نا شام دی دھوڑ تو صاف کر کے تے حکل مار کے آدن اماں اندہ بن پوسیا ہائے میں شام میں غریب اندر لٹا ہویا میں ہیو کچھ پھرداں جے ہائے کرو تو بھئی اگلا جملہ کھئے اندہ بن پوسیا بس ایک جملے تو بعد بابا جی میں وین پہ آدھاں کسے ذاکر پڑیا پلنگ تے جنازہ کسے پڑیا چار پائی تے جنازہ اللہ درجات بلند کرے آگا نسیم عباس رضوی صاحب دے انہیں جملہ پڑھے انہیں کیا ذاکرہ ہوں انج نہ پڑھیا کرو کوئی پلنگ نہیں کوئی چار پائی نہیں جنگل چو سجاد 4 لکڑیاں لائے آیا ہائے ہائے اندت شام دی مکی ہوئی دا جنازہ رکھیا جے لے جائیں شام زین تے جملہ کا سجاد دی رت ودھیے تے وے کیا دیئے ہائے سجاد تے ہون کیوں رونے رو کیا دن ڈاڈی میت نو چاون کان کتنے بندیاں دی لوڑ ہوں دی آواز اندہ ہے سب 2 پیو پوتر آواز اندہ سجاد اگلے 2 پاوے چالے سو ہائے ہائے اگلے 2 پاوے چالے سو بڑی سونی روحانیت صبح صبح بابا جی مجلس اگلے 2 پاوے چالے سو آواز اندہ اماں اگلے تے چالے سو پچھلے آواز اندہ توڑے بڑھڑیاں میں چیسا سجا پاوا سجاد چایا نالالا پاوا جناب باکر چایا پچھلے 2 پاوے جناب فضا انج ہتھاں تے چاہ کیا دیئے وطن تے مریا آواز آندے تیری قطار بھراوان دیائی تیرے مرن دا مول پویا کدائیں اکبر ویا کدائیں غازی اللہ اکبر اللہ اکبر آواز آندے وطن دے مریا تیری قطار بھراوان دیائی جے آئے کر سکیں رو رو کیا دی بیٹھی ہے سجا دے بھراوان بلا آواز آندے اے کوئی بے وارست نہیں اندے پتر بلا جے ماتم کر نہیں ویکھی میرے ال کھبے موڑے تے سجاد ماد میت رکھے انج سجاد کربلا دو ودایا رو رو کے سجاد پیادہ بیمارت اوکھی بن گئی اللہ مان بھائی بیمارت اوکھی بن گئی ہے میڈا اکبر ویرون آوے ہاں تیدے پالن والی یا حسین یا حسین یا حسین یا حسین
ਕਰਦਾ ਇੱਕ ਵੈਣ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਸਜਾਦ ਰੋ ਰੋ ਕੇ ਅਧ ਬੈਠਾ ਬਿਮਾਰ ਤੇ ਔਖੀ ਬਣ ਗਈ ਮੈਡਾ ਅਕਬਰ ਵੀਰੋਂ ਨੇ ਆਵੇਂ ਹਾ ਤੇਡੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਰ ਗਈ इंदा आण के मैयत चवावे हा बीमार ते औखी बन गई है पीर जी इमाम दा आवाज आई इमाम दा ले जाए इमाम दी हकल करबला पहुंची है जेड़े मातमी बैठे हो करबला हकल दा पहुंचना आई जख्मी हुसैन कबर च तड़प गए शबीर जख्मी हाथ चा के अकबर दे जख्मी सीने ते रखिया है उच्चा वेण करके ने उठी छोड़ मिजार आयो शाम वंजाए मेरे नाने दी तस्वीर मां मर गई हाय ओ शाम दे विच लैला दा बदा रमुनीर रो रो के अद बैठने उंदी कोई नहीं मैया चलो कर देना एक वेण जेड़े मातमी बैठे हो इवें जनाजा लैके प्यो ते पुत्र टुरदे आंदे आए पिछले दो पावे मलके जंजेबार चाही आंदी आई लाजे दे बाद कलाई रस्ता दियो मैं मोहम्मद आया आवाज आंदा मैं धी दा शुक्रिया अदा करन आया मेरी नबूवत बच गई इंदा कुछ नहीं बचिया वत आवाज आइए मैं अली आया वत आवाज आइए मैं हसन आया चौथी हो जई हक्का लाइए आलिया दा मैयत हलाए हौले हौले आवाज आया है पहले आवन वाले अमीर आए मैं करबला दा गरीब और संदराने वाले गरीब दा वैन आया आलिया तड़प गई है उच्चा वैन करके आ दिए आप ते आयो ओ क्यों नहीं आया सुन मौत मेरी माँ उमल बनी न दलाले या फखर की दस अल्लाह मान भाई अल्लाह मान भाई अल्लाह मान चलो आखिरी वैन कर जावा तो शाहजी नु देवा मेंबर जेड़े मातमी हो नाना आया आवाज आंदे नबूवत बच गई तेरा कुछ नहीं बचिया इदू बाबा आया हसन आके आखे मेरी मैयत जो तीर छिके नहीं मैं तेरा जनाजा चावण आया हुसैन आदे तेरी बड़ी मेहरबानी मैं शाम च बागी होल गया हाँ वातली आए ना के जदीद मैयत नाल बह गए आदन तेरे नाल एक गल करनी है प्यू गल पूछण आई आवाज आंदा बाबा के पूछना चाहना है धी दा इंज सर तो जख्मी सर तो कपड़ा हटाया इंज जख्म चुम के ते रो रो के आद बैठने तेरे गाजी वीर दी जिंदगी विच तेरा फलक ना वेखिया साया मैं सिकदा टुरिया दुनिया तू मेरे नाल ना तू अलवाया रो के आदने किवें बोलिए नाल शरा